الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون وقال الله تبارك وتعالى في مقام آخر شهر رمضان الذي أنزل فيه القرآن اللهم صل على محمد وعلى
آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن آداء میرے اور تہاڈے پیر و مرشد راہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 بھائیو، محترم ساتھیو، بزرگو، جتوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اے خطبہ جمعۃ المبارک دا اے پیارا جا سما اللہ سونا اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے. میرے پیارے بھائیو، خطبہ جمعۃ المبارک ادھے اندر مختصرن طور تے تھوڑا جا بیان تھوڑے جے منٹاں دے اندر اللہ دی توفیق نال کیتا جاندہ ہے. پیارے بھائیو، جس طریقے نال اللہ تبارک و تعالی نے توفیقاں عطا فرمائیاں کہ مالک الملک اپنی رضا رحمت نال سانو سننے سنانے تو بعد عمل دی توفیق عطا فرمائے، ماشاءاللہ تمام مسلمان اس انتظار اندر سن، کچھ تھوڑیاں جیاں عمل اندر، کوئی جناب عقیدے دے اندر، جدو مسجداں تو بندہ دور رہے تے عقیدے چ وی کمزوری آ جاندی ہے تے عمل چ وی کمزوری آ جاندی ہے. اللہ کریم نے مسلماناں واسطے رمضان المبارک دے مہینے دی آمد آمد دا مسئلہ سنایا، قریب ہے رمضان المبارک ان قریب شروع ہو جائے گا، تو اس مہینے دے اندر اسی نوے سروں اپنی کمزوریاں دا پھر ازالہ کرنا ہے، نوے سروں تجدید عہد کرنا ہے کہ اسی اپنے ایمان نو بھی مضبوط کران گے اور اپنے اعمال نو بھی مضبوط کران گے، اللہ دے نزدیک ہوواں گے، زیادہ قرب حاصل کران گے اللہ دی توفیق دے نال. تو استقبال رمضان، رمضان دی آمد آمد ہے اور اسی اللہ دی توفیق دے نال استقبال رمضان یعنی آمد رمضان دے عنوان تے اج دا خطبہ جمعۃ المبارک عرض کریے. میرے پیارے بھائیو، توجہ فرمانا، اللہ کریم نے ایمان والیاں نو مخاطب فرمایا ہے، سبحان اللہ، کوئی بڑے تو بڑا جج، کوئی بڑا آفیسر، کوئی منسٹر، کوئی پریزیڈنٹ اگر کسی عام بندے نو مخاطب کرے وہ کتنا خوش ہوندا ہے، مینوں فلانے جی مخاطب کر کے مینوں جناب خطاب کیتا ہے، بلایا ہے، مینوں مخاطب کیتا ہے، اللہ اکبر، اللہ اللہ. ایمان والے، کتنی عظمتاں نے تہاڈیاں کہ تہانوں عرش والا خطاب فرما رہا ہے، مخاطب کر کے کہہ رہا ہے، اور ایمان والے دا القاب تہانوں اللہ نے دتا ہے، فرمایا جی یا ایوہ الذین آمنو پھر کہہ دو ایک مرتبہ سبحان اللہ، اندازہ لگاؤ ایک ویری سبحان اللہ کیا جنت ایک درخت لگ گیا سبحان اللہ. جی میرے پیارے بھائی، ادھر ویکھنا، توجہ فرمانا ذرا، اللہ نے فرمایا اے ایمان والو، کتب علیکم الصیام، فرمایا تہاڈے تے روزے فرض کر دیتے گئے نے، کتیبہ لکھ دیتے گئے، لازم کر دیتے گئے، فرض کر دیتے گئے روزے تہاڈے تے، کما کتیبہ للذین من قبلکم، جس طریقے نال تہاڈے تو پہلے لوگاں تے فرض کیتے گئے نے. اور کیوں اللہ نے فرمایا دا منشا کیے، فلسفہ اے رمضان روزے دا فلسفہ کیے، اللہ چاہتا ہے لعلکم تتقون، تاکہ تسی لوگ متقی بن جاؤ،
پرہیزگار بن جاؤ اللہ کو ڈرنے والے بن جاؤ روزے دا فلسفہ یہ ہے کہ روزہ رکھن والا بندہ او دے دل اندر اللہ دا ڈر پیدا ہو جاندا ہے ہر معاملے دے اندر پرہیزگاری او دا وتیرہ بڑھ جاندا ہے اللہ دے سامنے اللہ دا فرما بردار تے متقی بندہ بن جاندا ہے الغرض اللہ کریم نے فرمایا صرف تہاڈے تے نہیں بلکہ تہاڈے تو پہلے لوگاں تے بھی روزے فرض کر دیتے گئے اور دوسرا میں پچھلے جمعہ دا تے اس جمعہ دا رب جوڑدا چلا جاواں اللہ کریم نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن اے او مہینہ عظمتاں والا جدے اندر اللہ کریم نے قرآن نازل فرمایا اے قرآن مجید اس مہینے دے اندر اتریا اے مہینہ بڑیاں شاناں والا ہے جو قرآن اتاریا تے اللہ نے اس مہینے دے اندر اے مہینہ سارے مہینہ جو افضل بنایا تے عرش والے اللہ نے اے دے اندر قرآن نازل فرمایا تے عرش والے اللہ نے روزے جیسی ایک فضیلت والی عبادت بتلائی ہے تے رمضان دے مہینے دے اندر اللہ نے انعام فرمایا تے لیلۃ القدر دی رات آئی آئی تے رمضان دے مہینے دے اندر اتنی فضیلتاں جی جی میرے پیارے بھائی چل دیاں بات سن دیاں چلا جانا دوران خطاب تقریران دے دوران رہندی چلی نہ جاوے صحیح مسلم شریف دی حدیث فرمایا دو بندے انج دے ہون گے کہ جناب جنہاں نو لیلۃ القدر دی رات وی معافی نہیں ملے گی اللہ اکبر اللہ اللہ او دو بندے صحیح مسلم شریف دی حدیث اندر انہاں دی وضاحت موجود ہے پہلا تے او بندہ ہے جڑا اللہ نال شرک کرنے والا یعنی مشرک بندہ جدو تک شرک دا کام نہ چھڑے شرک تو توبہ نہ کرے تے لیلۃ القدر دی رات دے سجدے وی او دے گناہاں نوں معاف نہیں کر سکدے معافی نہیں ملنی لیلۃ القدر ساری رات چکرا مارے ساری رات سجدے کرے مٹھا رگڑے لیکن تیری ایک لمحے دی بھی عبادت قبول نہیں ہونی اگر دل اندر شرک ہے تیرے اعمال شرک والے تیرا عقیدہ شرک والا شرک کینوں کہندے نے اللہ نو اللہ دی ذات اور صفات اندر اللہ دی ذات وچ کسے نو شریک سمجھنا یہودیاں صفتاں دے وچ کسے نو شریک سمجھنا اللہ موت و حیات دا مالک کلا ہی ہے کسے اور نو سمجھ لینا اللہ رزاق رزق دینے والا ہر اپنی مخلوق نو او دے ٹھکانے دے مطابق اور او دی طبیعت دے مطابق روزیاں پہنچان والا اللہ کلا ہے اور اللہ تبارک و تعالی اپنے بندیاں نو روزیاں پہنچاندا ہے اونوں کہندے نے رزاق اے دا فارسی اندر معنی بندا ہے داتا اردو پنجابی اندر دینے والا عربی اندر موتی عطا کرنے والا کیوں جی او کون ہے بولو کون مشکل کشا اللہ کلا داتا تے صرف اللہ کلا جڑا ہور کسے نو مشکل کشا سمجھے حاجت روا سمجھے داتا سمجھے اللہ تو علاوہ کسے فرشتے نو کسے نبی نو کسے ولی نو کسے جن نو کسے انسان نو کسے جناب آلہ تے ادنا نو جس نو بھی کوئی بندہ ہور کسے دے اندر اس صفتہ شمار کردہ ہے وہ مشرک ہے اور مشرک بندے دی لیلۃ القدر دی رات والی عبادت بھی قابل قبول نہیں ہوئے گی اور دوسرا وہ بندہ جڑا کینا پرور جیدے سینے دے اندر دل دے اندر حسد پرورش کردا ہے کینا حسد دی اگ بڑھ دیئے لا حسد کینجدا کہ ہو جائے حسد کہ ایویں چیز نہیں ملنی چاہی دی اپنے واسطے نہیں اللہ اکبر ہاں جی رشک ہوندا اللہ اینو اے نعمت دتی ہے اللہ مینوں وی عطا فرما دے اللہ اے دی نعمت نو ہور ودا جڑی اینو دتی ہے ہور ودا دے اے رشک اینو کہندے رشک تے حسد ہائے ہائے اے دے کول نہ رہے مینوں رہے میرے کول آوے نہ آوے دے کول نہ رہے ہیں قاری خالد مجاہد صاحب نو جاندے ہو قاری خالد مجاہد صاحب خطیب نے پتو کی دے او فرمان لگے ایک دن میں بازار جا رہا تے کوڑوں دی پجاروں لنگی ایک بندہ میرے اگے اگے پہ جاندا ہے وہ کہندا ہے اللہ اے پجاروں دے دے کھاں تے جے نہیں دینی تے تھلے ہی دے دے لو حسد دی اخیر نہیں اندازہ لاؤ اس طرح دے بھی لوگ حسد بھی بن سبنے طرح طرح دے حسد
اللہ اکبر اللہ اللہ. میرے پیارے بھائیو ایک آدھا نہ بندے دی نماز رہندی او دے نامہ مال اندر نہ او دی حجاں رہندیاں نے نہ او دے روزے نامہ مال وچ نہ صدقے خیرات کرنے او حسد کرن والے دی تے دنیا تے آخرت دونوں جہان ہی برباد ہو جاندے نے. دونوں جہان کیویں برباد ہو جاندے جے دے بارے وچ حسد کرنا او دے تک گل پہنچے گی. او دے کاغذاں چ تو گیا کیوں جی جے دے سامنے حسد کردا پیا او دے وی کاغذاں چ گیا تیرا کوئی مول نہیں پیندا پورا بالکل ایک زیرو پوائنٹ تے تو آ گیا تیرا کوئی قدر نہیں تیری کوئی عزت نہیں کوئی تیرے اندر کسے قسم دی تیری جناب کوئی آو بھگت کوئی کسے قسم دی نہیں ہوئے گی دل دے اندر احترام نہیں ہوئے گا تے آخرت بھی برباد ہوگی جدو نیکیاں دا پلڑا ہی خالی ہو گیا. اندازہ لگاؤ اے دو کام انج دے نے جڑا غیبتاں کرن والا چغلیاں کرن والا اور دوسرا بندہ اللہ دے نال شرک کرن والا لیلۃ القدر جیسی رات آوے ساری رات عبادت کرے اونوں معافی نہیں جنی دیر تک اے دو کام نہ چھڑے. میں تے کہندا ہوں نا جدو لیلۃ القدر دی رات آ جاوے ہاں جی مغرب تو پہلے جناب اس بندے کول چلا جا جدی تو غیبت کر چکے ہیں ہاتھ جوڑ کے معافی مانگ لے. میں کہنا تو گل شروع کرے گا تیرے ہتھاں نوں پھڑ لے گا کیوں جی گیا ریا تو ریا بندہ کہے گا تیرا آنا ہی قبول ہے کیوں جی بس تیرا آنا ہی معافی ہو گیا سونے ہاں بس دو نفل بھی پڑھ لوے تیری رات دی عبادت قبول ہے وہ دو نفل بھی کام آ جان گے. ہاں ہاں جی میرے پیارے بھائی توجہ فرمانا ذرا میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی صحیح مسلم شریف دی حدیث ہے. میرے اور تہاڈے پیارے پیغمبر نے فرمایا اللہ دے نبی فرما دے رہے قرآن تے رمضان دا رب جوڑ دیا ہوا فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ. فرمایا روزہ اسیام روزے نو کہندے نے اور قرآن سمجھدے ہو دا تے ترجمہ جاندے ہو یعنی روزہ تے قرآن اللہ دے حضور قیامت والے دن سفارشی بن جان گے ایڈوکیٹ بن جان گے. یقول الصیام ای ربی منات الطعام والشوا روزہ کہے گا اللہ جی میں نو نیکیاں تو روک رکھیا اللہ سنیا ہیں جی نیکیاں کیڑیاں جڑیاں روزے تو علاوہ جائز سن نیکی سمجھا جاندا سی لیکن روزے دی حالت اندر نو گناہ سمجھا جان لگا یعنی دل نو کھانا پینا جناب اپنے بچیاں نو کھلانا اور اسی طریقے نال دل نو جناب جڑا کم جائز ہے جناب اللہ اکبر اللہ اللہ اور دل نو روزے دی حالت اندر حرام کر دیتا گیا ہے زواج کول جانا جی اللہ کریم نے منع فرما دیتا ہے کھانے پینے تو روک رکھے ہے مرضیاں کرنے تو شہوا ادا مانا مرضیاں کرن تو روک رکھی آئے اللہ اکبر روزہ کہے گا اللہ میں روزہ ہی ساں جنہیں نو کھانے پینے تو روک رکھیا تے مرضیاں کرنے تو روک رکھیا فشفعنی فی اللہ یہ دے بارے اندر میری سفارش نو قبول فرما لے. اجے تک وکیل صفائی جڑا سیام روزہ یہ جرا کاری ریا ہوئے گا اللہ دی دالت اندر ایویں جناب دلائل پیش کاری ریا ہوئے گا ادرو یقول القرآن قرآن آ جائے گا کہے گا ای ربی منعت النوم باللیل اللہ میں نو رات نو نیندر تو روک رکھیا دن نو کما کاراں دا تھکا ماندا آندا سی نیند پیاری نہیں کردا سی نماز تراوی اندر تے قرآن سن لگ جاندا سی ویسے بیان گندا درس و تدریس دے سلسلے قرآن سندا سی آپ بھی قرآن پڑھدا رہندا نیند پیاری نہیں کیتی اللہ نے میرے نال پیار کیتا ہے ہوں میں آ گیا تیرے حضور دلائل لے کر کے آ گیا وکیل صفائی بن کر کے آ گیا یہ کہے گا فشفعنی اللہ میری سفارش قبول فرما لے. حدیث پاک اندر آندا قال فیشفعان ان دعا دی سفارش قبول فرما لئی جائے گی
دونوں سفارشیاں دی سفارش قبول ہو جائے گی. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ بغیر کسی شرعی عذر دے ایک روزہ چھڑ دیندا ہے, فرمایا ساری عمر پوری زندگی روزے رکھدا رہ جاوے کہ روزے دے ثواب دی کمی نو پوریاں نہیں کیتا جا سکدا. اندازہ لگاؤ ایک روزے دے جناب ثواب دی کمی نو پورا نہیں جے کیتا جا سکدا. الغرض میں عرض کر رہا سا جناب میرے پیارے ویر جڑے بچے روزہ رکھ سکدے نے نبھا سکدے نے انہاں نو روزہ رکھ لین دینا چاہیدا اے, روزہ رکھ لین دیا کرو. کیوں جو بخاری دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا قول حضرت جناب علامہ محدث امام حافظ جناب حافظ حدیث محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح بخاری دے اندر نقل فرمایا, حضرت عمر رضی اللہ تعالی عنہ سارے قید رضی اللہ تعالی سیدنا عمر نے روزے دے مہینے دے اندر ایک نشا باز نو درے لگائے کوڑے لگا دیا ہوا فرمایا, او کم بختا روزیاں دے مہینے دے اندر شراب پینا ہے حالانکہ ساڈے تے بچے وی روزے نال نے, بچیاں نے بھی روزے رکھے ہوئے. دا مطلب یہ ہوئی استنباط کیتا امام بخاری نے حضرت عمر دے اس فعل تو اس قول تو کہ جناب روزہ بچے رکھ لینا چاہن اگر نبھا سکدے ہون تے روزہ انہاں نو رکھ لین دیا کرو. سبحان اللہ. جی میرے پیارے بھائی توجہ فرمانا جانا, ذرا غور نال بات نو سنیا جے جناب. میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی رمضان المبارک دے جناب, پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے پیغمبر رمضان المبارک دے جناب آخر دے دن رمضان المبارک تو پہلے پہلے جدو کہ جناب شعبان دا مہینہ گزرے آئے, میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے شعبان دے مہینے دے اندر اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم زور نال کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم ایویں صحابہ کرام اندر کھڑے ہو گئے شعبان دے آخری ایام دے اندر, جویں اے دن گزر دے پہنے شعبان مہینے دے آخری ایام, اللہ دے پیارے نبی مسجد نبوی دے اندر کھڑے ہو گئے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے بلیغ خطبہ ارشاد فرمایا, بڑا ہی مختصر تے جامع خطبہ ارشاد فرمایا. اللہ دے پیارے نبی فرمانے, یا ایوہ الناس قد اضلکم شہر عظیم, اے لوگو تہاڈے اتے بڑا ہی عظیم مہینہ سایہ فگن ہون لگیا ہے, اپنا رحمت دا سایہ کرن لگیا ہے. اللہ دے نبی نے فرمایا پہلا جملہ شہر عظیم واہ جی واہ. جی جی دوسرا جملہ اللہ دے نبی نے فرمایا شہر مبارک, یہ مبارک مہینہ اسے واسطے رمضان المبارک آخیا جاتا ہے. جی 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 شہر مبارک, یہ برکتاں والا مبارک مہینہ تواڈے تے آن لگا ہے. شہر فی لیلۃ, یہ ایسا مہینہ ہے جے دے اندر اک رات خیر من الف شہر, جیڑی ہزار مہینے نالو بہتر. واہ جی واہ. فرمایا ایک رات جیڑی ہزار مہینے نالو بہتر,
اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں جی ایسا بہیما ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے حضرت فرما دے نے اس مہینے دے اندر تیرا خرچ کرنے دا ثواب نیکیاں دا ثواب جڑے جڑے عمل کرے گا اللہ 70 گنا ثواب وٹھا کے تیرے نامہ اعمال اندر درج فرما دین گے 70 گنا ثواب اللہ اکبر اللہ اللہ اے بڑھا دیتا جاندا ہے یعنی فرض دا ثواب 70 گنا زیادہ تے نفل دا ثواب فرض دے برابر نفلی باتاں بھی زور نال اور پورے اہتمام نال روزے وچ کرنیاں چاہی دیاں نے او دا ثواب اللہ فرض دے برابر عطا فرما دیندے نے اللہ اکبر میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ایسا مہینہ ہے وہو شہر الصبر والصبر ثوابہ الجنہ واہ کیسا کیسا جملہ اللہ دے نبی نے ارشاد فرمایا آپ نے فرمایا مہینہ صبر والا مہینہ تے صبر دا بدلہ اللہ نے جنت رکھے آئے والصبر ثوابہ الجنہ ہیں صبر جڑا صبر دا بدلہ کیے فرمایا وہ جنت دینا اور نال ہی فرمایا وہو شہر المواسات اے غم خاری دا مہینہ یعنی درد والا مہینہ پتہ لگدا ہے بھوکے کہ یہ بھوکا گزار دینے کیوں جی روزہ رکھیا ہوئے نا بھوکیاں نال مواسات یعنی غم گساری جناب بھوکیاں دے نال بہت زیادہ ہمدردی شروع ہو جاندی ہے نا بندہ آپ بھوکا رہندا ہے بندے نوں پتہ چلدا ہے بھوکیاں دی بھوک دا اندازہ لگایا جاندا ہے ہمدردی دا مہینہ ہے ہر بندہ ایک دوسرے نال ہمدردی کرے گا اور نال فرمایا وشہر یزاد فی رزق المؤمن فرمایا ایسا مہینہ ہے ایدے اندر مومن دا رزق ودا دتا جاندا ہے غریب تو غریب گھرانے دے اندر میں تے تجربہ کیتا ہے روزیاں چ افطاری دے ٹائم وی سحری دے ٹائم وی کافی کافی گھراں چ مہمان وی آئے گئے وی جڑے رہندے نے روزیاں دے مہینے چ کوئی اللہ دی کوئی رحمت ہی ایسی ہوندی ہے تے پھر بھی دسترخواں پرے دے پرے رہ جاندے نے کیوں جی مکدا ہی نہیں رزق ودا ہی چلا جاندا ہے جنہ استعمال کردے ہو جنہ کھاندے ہو جنہ کھواندے ہو ہاں جی اللہ اکبر افطاریاں تے سحریاں دے ٹائم لیکن رزق پھر نہیں مکدا ایویں پرے دے پرے جناب دسترخواں رہندے نے اتنا اللہ رزق فراغ کر دیندا ہے اللہ اکبر اللہ اللہ جی میرے پیارے بھائی فرمایا ہوا شہر یزاد فیہ رزق المؤمن مومن دا رزق ودا دیتا جاندا ہے اور نال ہی فرمایا میرے نبی نے افطاریاں کروایا کرو افطاریاں دا بڑا زیادہ ثواب ملدا ہے اللہ دے پیارے نبی جی کتنا ثواب ہے فرمایا روزہ افطار کروانے والے نو روزے دار دے برابر ثواب ملے گا تے روزے دار دے ثواب اندر کمی بھی نہیں کیتی جانی اللہ اپنی رحمت نال ثواب دین گے سبحان اللہ سبحان اللہ جی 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 روزہ افطار کروایا کرو بہانے نال ہی افطار کروایا کرو اللہ دے نبی جی سارے لوگ افطار کروانے دی سکت ہی نہیں رکھ دے اتنا اہتمام کرن اللہ دے نبی جی غریب بندے کی کرن گے فرمایا لسی دی گھٹ نال پھوکے پانی دی گھٹ نال روزہ افطار کروا دے ویں تے تاں وی اللہ روزے دار دے برابر ثواب عطا فرما دے گا مت سمجھیا کر کے جیڑا پانی تینوں پانی کہے روزہ چھڈ لے میری طرفوں یا لسی دی گھٹ دے وے تو آکھے لے میں ایدے نال روزہ افطار کس طرح کراں اے غلط بات ہے کیوں جی او اللہ تینوں تے اجر پورا ملنا ہی ملنا اس غریب نوں وی ثواب مل جائے گا تیرے روزے دے برابر سبحان اللہ یاد آئے میاں باقر رحمت اللہ علیہ چوک دادو والے رحمت اللہ علیہ روزہ کھولن دا ٹائم ہون والا ہے انہاں دے کول ایک بندہ انہاں دا دوست ہے ایک انہاں دا مقتدی بیٹھا ہوا ہے دو کھجوراں نے مولانا صاحب دے کول دو کھجوراں روزہ چھڈن واسطے وہ دوویں کھجوراں انہوں نال والے بندے نوں دے چھڈیاں کہندے نے میری طرفوں تو روزہ چھڈ لے روزہ افطار کر لے میری طرفوں پھر کہن لگے انہاں دوواں چوں ایک مینوں دے دے
میں تیرا روزہ افطار کرنا میرے روزے دے برابر تینوں بھی ثواب مل جائے گا، میرے روزے میرے ثواب وچ کمی نہیں کیتی جانی، تو ایک کھجور مینوں دے دے گا تے جناب تینوں بھی میرے روزے دا ثواب مل جائے گا میرے روزے دے برابر، تیرے ہاں جی تیرے ثواب وچ کمی نہیں کیتی جائے گی نہ میرے ثواب اندر کمی کیتی جائے گی۔ ویکھو ایک دوسرے نو آنے بہانے روزے افطار کروا دے لو، پہلے انہاں نو کھجورا دے دیاں ایکو نہ تو لے لئی آپ ہی چھڈ دے پے نے، سبحان اللہ اس کھجور دا انہاں نو ثواب ملدا پیا، دو کھجورا انہاں دے چھڑیاں انہاں دا روزے دار دے برابر انہاں نو ثواب ملدا پیا، واہ ایک دوسرے نو ثواب اندر، بخیلی تو کم نہیں لیندے سن۔ اللہ اکبر، ایک دن اذان ہوئی اللہ اکبر، حاجی عبد القدوس صاحب نے تھے ٹاٹا فیکٹری اس بازار دے وچ رہندے نے دکان وغیرہ، ایک دن دس رہے سن کہندے نے میاں باقر رحمت اللہ علیہ، وہ چوک داد میاں باقر رحمت اللہ علیہ، ایک دن ستے پہ اذان ہو گئی، کسی شگرد نے کہا استاد جی اذان ہو گئی ہے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ، ہاں جی وہ قضائی دین لگ گئے نال نال اذان دے نال نال جملے کئی دین نا دہرائی دے نال قضائی دین لگ گئے، آخر تے دعا پڑھی اللہ معاف کرے اللہ قبول کر لے گا، اللہ اکبر اللہ کتنا انہاں لوگاں نو تڑپ سی، ایتھے نماز رہندی رہ گئی جڑی لوگاں دے سامنے آمنے پڑدا پڑدا ایویں آکھن گے یار مسلمان ہو کے نماز نہیں پڑھدا، چل پڑھ لی باقی پرواہ ہی نہیں، پانچ دن نہ مسیتے پڑھ نہ نماز پڑھنا صحیح، ہاں جی ایتھے اذان دی وی قضائی اذان دا جواب دین دی قضائی دتی جا رہی ہے، اللہ اکبر اللہ اللہ۔ جی میرے پیارے بھائی توجہ فرمانا ذرا غور نال بات نو سنیا، جی میں عرض کر رہا سا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر روزے دار، ہاں جی جناب کسے جناب روزے دار بندے نو کوئی بندہ کھانا کھلا دیندا ہے، ہاں جی رج پیٹ بھر کر کے کھانا کھلا دیندا ہے اور جناب پانی پلا دیندا ہے، اللہ دے پیارے نبی نے فرمایا وسقا اللہ من عوضی شربا، فرمایا اللہ نو پلائے گا میرے حوض تو حوض کوثر دا جام، سبحان اللہ سبحان اللہ، اور نالی فرمایا لا یزما حتی یدخل الجنہ، اور فرمایا نئی پیاس لگے گی حتیٰ کہ وہ بندہ جنت وچ داخل ہو جائے گا، 50,000 سال دا دن ہوئے گا اس دن اللہ دے نبی نے فرمایا میرا حوض ہوئے گا حوض کوثر، میرے حوض تو اللہ انہوں جام نصیب فرمائے گا، سقاہ اللہ اللہ پلائے گا، عقیدے دی تے ونڈ پا دیتی سونے محبوب نے، یہ نہیں کہ میں پلاواں گا، نہیں اللہ پلان دا مطلب ہے اللہ جے دے بارے چ میں محمد نو اجازت دے گا جی او میرے ہتھوں حوض کوثر دا جام پی سکے گا، جڑا میرے تک آئے گا جنوں آنی نہ دتا گیا بدتی نو مشرق نو درمیان دیوار حائل کر دیتی جائے گی، اتھوں تک آن ہی نہیں دیتا جائے گا، اللہ دے نبی سونے نے فرمایا کہ جناب اللہ اکبر سقا اللہ من حوضی، میرے حوض تو اللہ کریم جام نصیب فرمائے گا، اور جیڑا بندہ قیامت والے دن ایک وری پی لے گا لا یزما حتی یدخل الجنہ، نہیں پیاس لگے گی حتی کہ جنت داخل ہو جائے گا، یعنی حوض کوثر دا جام ملے گا انہوں جیڑا جنتی ہوئے گا، دوسرا ترجمہ دا یہ ہے فرمایا وہو شہر اولہ رحمت و اوسطہ مغفرت و آخرہ من عتق من النار و آخرہ عتق من النار، پہلا حصہ رحمت والا، دوسرا دہاکا مغفرت والا، تیسرا دہ کا جہنم دی اگ تو گردنا آزاد کروانے والا، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا پورا سال جنت سمردی رہندی ہے، جنت نو سواریا جاندا ہے پورے دا پورا سال، یعنی جنت سمردی رہندی ہے سمردی رہندی ہے، جدو رمضان المبارک دی پہلی
رات آندی ہے اللہ دے عرش دے نیچے ایک پاکیزہ خوشبودار مشیرہ نامی ہوا چل دیے وہ ہوا جنتی درختاں دے پتیاں نالوں گزر دیا ہویا جڑی دلکش تے خوبصورت آواز پیدا کر دیے اس آواز نو سن کر کے جنت دیا حوراں بالا خانے دے اندر چڑھ جاندیاں نے کھڑکیاں دے اندر ہاتھ پا کے لٹک جاندیاں نے تے آوازاں لاندیاں نے کہ ہے کوئی انج دا جڑا اللہ دے سامنے ساڈی درخواست پیش کرے کہ اللہ ان روزے داراں دے نال ساڈے نکاح کر دے وے اللہ اکبر اللہ روزے دارو اتنے خوش قسمت ہو تہاڈے واسطے تے اللہ نے گزرن جنت دے داخلے واسطے دروازہ ہی وکھرا بنایا ہے وی آئی پی مقام وی آئی پی دروازہ تہاڈا وکھرا ہی شان ہوئے گا وکھرا ہی مقام ہوئے گا روزے داراں نوں حکم ہوئے گا روزے دارو باب الرجان دی طرف گزر جاؤ جنت وچ داخل ہو جاؤ اے جناب سارے دے سارے روزے داروں دے وچ داخل کر دیتے جان گے داخل ہو جان گے دے بعد دروازہ بند کر دیتا جائے گا اور کوئی بندہ اس دروازے چ داخل ہو نہیں سکے گا یہ اس دروازے تو داخل ہون دا گویا کہ پاس ہے بندے کول کے جی اللہ اکبر سرٹیفکیٹ روزہ ایک سرٹیفکیٹ اس دروازے چو داخل ہونے واسطے اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو یہ بات فرمائی صحابہ پوچھتے ہیں سونے آئے کیڑی رات ہوئے گی جدو یہ آواز لگ دیے اللہ دے پیارے نبی جی اے کیڑی رات جدو آواز لگ دیئے کہ جنت دروازے کھول دیو امت محمدیہ دے روزے داراں واسطے جہنم دے دروازے بند کر دیو اللہ دے پیارے نبی نے فرمایا رمضان المبارک دی پہلی رات اجے روزہ رکھے آدھی چند نظر آ گیا مغرب دے ٹائم کیوں جی روزہ رمضان شروع ہو گیا ادھر اعلان شروع ہو گئے نے کہ جہنم دے دروازے بند کر دیتے جان گے جنت دے دروازے کھول دیتے جان گے بلکہ حدیث دی ترتیب ہے کہ جنت دے دروازے کھول دیتے جان گے جہنم دے دروازے بند کر دیتے جان گے پہلے خوشخبریاں پھر ڈرانے والی بات پہلے بشیر تے بعد اندر نذیر نبی پہلے جنت دیاں بشارتاں دین والے بعد جہنم دی اگ تو ڈرانے والے پہلے اللہ کہندا ہے روزے دارو خوش ہو جاؤ تہاڈے واسطے جنت دے دروازے کھل گئے نے روزے دارو نیک لوگو خوش ہو جاؤ جہنم دے دروازے بند کر دیتے گئے نے نا اللہ اکبر اللہ میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے من قال لا الہ الا اللہ ختم له دخل الجنہ جس بندے نے کہہ دیتا نا کی کہہ دیتا بولو کبھو تسی بھی من قالا لا الہ کہہ دو سارے کہہ دو لا الہ الا اللہ بس ایتھے دا آخری کلام یہ ہویا لا الہ الا اللہ ختم لہو بس ایتھے تو دا خاتمہ ہو گیا داخل الجنہ جنت وچ داخل ہو گیا او اپنیاں نیکیاں تے فخر نہ کریا کر نیکیاں تے ترایا نہ کر اپنیاں نیکیاں لوگاں نوں نہ دسیا کر ترغیب واسطے کوئی گل دسنی جائز وی بن جاندی مطلب کوئی آکھے فلاں بندہ کیوں دسی انہیں دس کے کیوں کیتا کام کیوں جی ہے اللہ اکبر ترغیب واسطے کہ دوسرے نوں ایک جناب ایک شوق پیدا ہوئے گا کوئی نیکی دا کام کرنا وخا کے کرنا دل چ ارادہ یہ ہوئے کہ دوسرے نوں بھی ثواب دا موقع مل جائے تے پھر اے وخا کے بھی کام کرنا ثواب بن جاندا ہے ڈبل ٹریبل ثواب دا جناب ذریعہ بن جاندا ہے لیکن جناب میں عرض کر رہا کہ میرے پیارے ویر ہاں جی بس بندے نے کلمہ پڑھیا آخری لا الہ الا اللہ دے تے خاتمہ ہو گیا تے داخل الجنہ وہ بندہ جنت وچ داخل ہو گیا کسے ماڑے بندے نو او کسے تے مور نہ لا
کسی نو انجنا کہتے جہنمی ہیں افلان جے پامے جڈا مرضی کافر تو کافر مشرک تو مشرک کیوں نہ ہوئے کیوں جی ہو سکتا ہے مرن تو پہلے انہوں توحید والی نعمت نصیب ہو جائے کلمہ پڑھنا لو دے سارے گناہ مٹ جانو جنت اس داخل ہویا پھر تو انہوں جہنمی کہہ کے جہنم دا وارث صاحب بن جاویں وڈیاں نمازاں پڑھن والا روزے رکھن والا حجہ کرن والا ہاں ہاں اس معاملے دے اندر بہت زیادہ احتیاط ہے میں ایک حدیث پڑھ رہا سا اللہ دے پیارے نبی سونے نے فرمایا جیڑا بندہ کسے نو کافر کہندا ہے نا کافر اگر او بندہ کافر نہیں اللہ دیا کاغذاں چ یہ کافر کہن والا تے پکا کافر ہے اندازہ لاؤ کتنا بڑا جرم ہے کسے بندے نو کافر کہہ دینا اللہ اللہ اکبر اللہ اللہ اکبر میرے مولانا اللہ اکبر اللہ مولانا محمد علی لکھوی رحمت اللہ علیہ ایک پروگرام تو واپس آئے ادھر جلوس کڈی پینے لوگ جلوس کڈی پینے اور جلوس دے وچ بندیاں نو پھڑ پھڑ کے کہندے پینے آکھ مرزائی کافر آکھ مرزائی کافر مولانا صاحب نو بھی پھڑ لیا ہیں جی کہندے نے آکھو کافر کہندے نے میں کسے نو کافر نہیں کہندا مینوں میرا دین اجازت نہیں دیندا مینوں میرا محبوب اجازت نہیں دیندا میں کسے نو کافر نامینیٹ کر کے کہہ دیاں او کافر نہ ہووے کیوں جی او کلمہ پڑی پیا ہووے میں انو کافر کہہ دیاں کیوں جی اللہ اکبر لوگاں نے پھڑ لیا کھچنا مارنا کٹنا شروع کر دیتا لیکن بعد وچ لوگاں نے دسیا جڑے جان دے سن ہوئے تے حضرت صاحب لکھوی دے اللہ دے بدیو تے لوگ پڑا ہو گئے گل کرن دا مقصد کئی بندے اتنا ڈر دے نے حالانکہ جیڑا بندہ سی کہنے آ جیدے تے نام لکھ دیتا گیا جیڑا نبی دی ختم نبوت دا قائل نہیں جیڑا بندہ نبی صلی اللہ علیہ وسلم دی ذات دے مقابلے چ کسے ہور ذات نو اعلی سمجھدا ہے پیارے نبی دی حدیث اور بات دے مقابلے چ کسے ہور دی حدیث نو وقت والا پاویں کسے نبی دی بات نو اعلی سمجھے او بندہ دائرہ اسلام تو خارج ہے مسلمان ہو سکدا او مسلمان نہیں ہو سکدا لیکن ہاں جی نام لے کے ایک اودا عقیدہ بیان کر کے کہہ سکدے ہو اے کام کرن والا مشرک ہے اے کام کرن والا کافر ہے کیوں جی نام لے کے برائے راست کہن تو گریز کرنا چاہیے ایتھے تے ایویں او کافرا ایویں جناب صرف نہ چل زبان دا ایک تکیہ کلام ہی بن گیا اللہ معاف کرے اللہ سنو معاف فرمائے یہ بہت غلط ڈگر تے اسی لوگ چل گئے علم دی کمی کمزوری ہے ساڈے اندر ادھر ویکھنا میں عرض کر رہا سا کہ میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حضرت فرما دے رہے کہ جیڑا بندہ ہاں جی جس بندے نے جناب ہاں جی اللہ دے پیارے نبی نے فرمایا روزہ رکھے آئے ابتغاء لوجہ اللہ اللہ دی رضا واسطے ختمہ لاو ادھے تے خاتمہ ہو گیا ہے داخل الجنہ جس بندے نے صدقہ کیتا ہے صدقہ کرنے تو بعد وہ فوت ہی ہو گیا ہے داخل الجنہ جی جی میرے پیارے ویر غور نال بات رو سن دیا جانا حدیث پاک اندر آندا ہے عملاں دے درجے اللہ نے ساتھ بڑھائے نے وقت جو میرے کول تھوڑا رہ گیا ہے فرمایا عملاں نے موجبان نے دو عمل واجب کر دینے والے وہ عملاں نے بیم سالیا دو عمل برابر برابر پنجو عمل و عمل پی اشری ام سالیا دس گنا دے جدہ درجہ ودا دیتا جاندہ ہے یعنی سات درجے اللہ نے عملان دے بڑھائے نے ثواب دے اعتبار نال گل سمجھ دے پہ ہونا یعنی پنجو درجہ دے ہو گیا ہے نا و عمل پی اشری ام سالیا فرمایا جناب ایسا عمل جڑا دس گنا ودا دیتا جاندہ ہے چھواں عمل ہو گئے جدہ سات سو گنا تک ثواب بدھا کے دے نام عمال اندر لکھ دیتا جاندہ ہے اور ستواں عمل ہی جتا ہے لا یعلم ثواب عمل ہی الا اللہ فرمایا او دا ثواب اس عمل دے کرن والا بھی نہیں جاندا کون جاندا او دا ثواب صرف اللہ الا اللہ صرف اللہ ہی جاندا ہے فرمایا دو عمل واجب کر دینے والے جس بندے نے شرک کیتا تے فوت ہو گیا واجبت لہ النار او دے واسطے جہنم واجب ہو گئی جس بندے نے زندگی چ شرک نہیں کیتا فوت ہو گیا واجبت لہ الجنہ او دے واسطے جنت واجب ہو گئی جتنا مرضی گناہگار ہے ایک نہ ایک دن
گناہاں دی سزا بھگت کے جہنم وچوں نکال لیا جائے گا، جڑا مشرک نہ ہویا جنت وچ داخل کر دیتا جائے گا۔ جنت واجب ہے اودے واسطے، کیوں جی؟ اگر گناہاں دی وجہ کر کے جہنم میں چلا بھی گیا، سزا بھگتنے دے بعد پھر جنت تے جائے گا جڑا مشرک نہ ہویا۔ مشرک بندہ تھوڑا جہا بھی شرک کرنے والا، عقیدے دا زیادہ خیال کرو، تھوڑا جہا بھی شرک کرنے والا بندہ او دے واسطے جنت جہنم واجب ہو گئی، شرک دی حالت اندر فوت ہو گیا، بس پھر آباد الاباد جہنمی جہنم وچوں کدی بھی نہیں نکالا جائے گا۔ وما ہم بخارجین من النار، جہنم سے مشرک کبھی نہیں نکالے جائیں گے۔ اور دو عمل برابر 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 دا کی مطلب؟ اللہ اکبر، اللہ، گناہ کر لیا ہے بندے نے، سن ذرا، گناہ کر لیا ہے، پہلے ارادہ کیتا ہے، گناہ نہیں لکھیا گیا، گناہ سرزد ہو گیا ہے، چھ سیکنڈ، ستہ ساعت، چھ سیکنڈ اللہ نے حکم دیتا ہے کھبے کندھے تے بیٹھن والے فرشتے نو، جڑا گناہ لکھ دیا ہے، ڈائری لکھ رہا ہے کہ قلم چک کے رکھے 6 سیکنڈ، جی بندہ توبہ کر لے، معافی مانگ لے، اللہ کہندا لکھن دی لوڑ ہی نہیں، نہ لکھ میرے بندے دے نام، آما وے اللہ دی رحمت کتنی ہے۔ 6 سیکنڈ گزر گئے، پھر بھی بندے نے توبہ نہیں کیتی، شرمندہ نہیں ہویا، گناہ ایک ہویا تے ایک لکھ دیتا گیا، نیکی دا ارادہ کیتا ہے، نیکی ایک لکھ دیتی گئی، برابر برابر دو عمل، کیوں جی؟ ثواب دے اعتبار نال برابر برابر۔ تے پنجواں عمل اے ہے جڑا 10 گنا ودا کے، جڑا بھی عمل کرے گا اللہ 10 گنا ودا کے تیرا نام اعمال چ لکھ دے گا، امت محمدیہ واسطے اعزاز ہے، کیوں جی؟ پڑھو گے 5 نمازاں، سنیا نا معراج النبی والے واقعے چ، واقعہ معراج النبی چ پڑھو گے 5 نمازاں، ثواب 50واں دا ملے گا، سبحان اللہ جی، 10 گنا اللہ دی راہ دے اندر خرچ کرنا، سبحان اللہ، یہ مشکل کام، لیکن اللہ کہندا 700 گنا بدھا کے نامہ مال اندر ثواب لکھ دیتا جائے گا۔ اور نال ہی فرمایا 6واں 7واں عمل اے ہے، فرمایا اور روزہ اے جد بارے اندر فرمایا لا یعلم ثواب عملہ الا اللہ، اللہ دے علاوہ دا ثواب جاندا ہی کوئی نہیں۔ اللہ فرماتے ہیں الصوم لی وانا اجزی به، روزہ میرے واسطے، میں یہ دی جزا تا فرماواں گا۔ رمضان المبارک دا چان آ گیا، اور جناب ادرو اعلان ہو گیا وسفیدت الشیاطین ومرادت الجن، جناب جے شیطان بھگا دیتے گئے، جکڑ دیتے گئے، جنہاں نو بھگا دیتا گیا ہے، شیطان بن دیتے گئے نے، حکم ہوندا اعلان ہوندا یا باغی الخیر اقبل، یا باغی الشر اقسل، اے نیکیاں کرنے والے اقبل، اگے ود ود کے نیکیاں کر، اے برائیاں کرنے والے رک جا رک جا، اے روزے دے مہینے دے اندر رک جا۔ الغرض میں دسنا تے جانا، بات لمبی میں 2 منٹاں دے اندر آخر تے انج جنار سمیٹیے نا، مومن علی موسم بہار آیا اے، بن کے پھلاں دی مہکار آیا اے، مومن علی موسم بہار آیا اے، بن کے پھلاں دی مہکار آیا اے، مومن دے رزق بدھان آیا اے، سارے گناہاں نوں مٹان آیا اے، تیرے میرے دل دا قرار آیا اے، مومن علی موسم بہار آیا اے۔ پھر میں کیوں نہ کہاں زندگی چ ماہ رمضان آیا جے، ستیاں نصیباں نوں جگان آیا جے، ماہ غفران ماہ غفران من ٹھار آیا اے، مومن علی موسم بہار آیا اے، لوگو برکات دا عظیم سایہ اے۔ حدیثاں پڑھیاں سن نا، ساریاں دا خلاصہ تے ترجمہ بیان ہو رہا اے، لوگو یا ایہا الناس قد اضلکم شہر عظیم، لوگو برکات دا عظیم سایہ اے، دوزخ فی کرنے آزاد آیا اے، لے کے اخوت پیار آیا اے۔ ایک بندہ الچنا چاہندا ہے روزے دار کو، کہندا ہے انی صائم، میں روزے نال تیرے نال لڑ نہیں سکدا۔ واہ جی واہ،
کتنا پیارا قوت پیار والا مہینہ ہے، لے کے قوت پیار آیا ہے، مومنا لی موسم بہار آیا ہے، پہلا حصہ رحمت انعام ہندی ہے، دوجا حصہ بخشش عام ہندی ہے، پہلا حصہ رحمت انعام ہندی ہے، دوجا حصہ بخشش عام ہندی جے، قسمت دے وچ غم خار آیا ہے، مومنا لی موسم بہار آیا ہے، تیجا حصہ مہربانیاں خدا دیاں، دوزخ تھی رب دیو دا آزادیاں، تیجا حصہ مہربانیاں خدا دیاں، دوزخ تھی رب دیو دا آزادیاں، لے کے برکات بے شمار آیا ہے، مومنا لی موسم بہار آیا ہے، رکھ لیے روزے تے قرآن پڑھیے، لگی سیڑھی جنت آندی آئیے چڑھیے، لگی سیڑھی جنت آندی آئیے چڑھیے، نیکیاں دا بن کے امبار آیا ہے، مومنا لی موسم بہار آیا ہے، پھر میں کیوں نہ کہ حدیثاں دا ترجمہ جندرے شیطان تھی لگائے جاندے نے، جنتاں باغات بھی سجائے جاندے نے، اللہ اکبر اللہ اللہ، جندرے شیطان تھی لگائے جاندے نے، جنتاں باغات بھی سجائے جاندے نے، جنتاں لی کرن تیار آیا ہے، مومنا لی موسم بہار آیا ہے، بن کے پھلاں دی مہکار آیا ہے، مومنا لی موسم بہار آیا ہے، کام واسطے اللہ اتنا ہی تواڈے رزق ودا دے گا، جڑا کام تواڈا لکھاں چ نہیں ہوندا انشاءاللہ اللہ روپیاں چ کر دے گا، اللہ دے فضل نال میرے دوست سبحان اللہ جی، اس بہت بڑے نظام نو تساں دوستاں دی محبت نال پیار نال ماشاءاللہ اتکا لگدا پیا، اللہ دی مہربانی نال سی لوگ تامن کر دے ہو، نظام چلدا پیا ماشاءاللہ، اللہ تعالی تانوں بڑیاں عزتاں دے وے، جڑا بندہ غریب 100 روپیہ دین جو گیا اللہ اونوں کئی ہزار عطا فرماوے، جڑا 1000 روپے دیندا اللہ لکھاں تے گیم ودی پہنچا دے وے، اگر امیر بننا چاہندے ہو پھر اللہ دی راہ اندر خرچ کریا کرو، کھلے دل نال خرچ کریا کرو، ہاں جی اللہ اکبر اللہ، اگر جیباں چو خالی کر کے اللہ دے گھر واسطے دے دیو گے، جیباں خالی کر دیو گے اللہ تہاڈی جیباں بھر دے گا، او بلال کتنے امیر سن، اللہ دے نبی نے فرمایا سی انفق یا بلال فلا تخشى من ذل عرش اقلالا، او خرچ کر بلال، اے بلال خرچ کر، اللہ عرش والے دی طرفو کنگال ہون دا ڈر نہ کر، تینو ڈر نہیں ہونا چاہیدا کہ اللہ عرش والا تینو کنگال کر دے گا، نہیں نہیں نہیں، اللہ امیر بنا دے گا، اللہ اکبر اللہ اللہ، میرے پیارے بھائیو ایک تے مسئلہ سن لو کہ زکات والا مسئلہ ہے، زکات فیکٹری دے اتے جڑی زمین خریدی ہے اودے تے زکات نہیں، فیکٹری تعمیر کیتی اودے تے زکات نہیں، جڑی اتے مشینری لائی اودے تے زکات نہیں، جنہ تیرا پیسہ، کئی بندے کہتے ہیں سال پورا پیسہ پیار ہوے تے اودے تے زکات ہے، ایک بندہ ارب پتی بندہ ہے سال اودا بھی پیسہ نہیں پیار رہندا بینک وچ، کیوں جی آئی چلائی رہندی، پھر زکات والا تے مسئلہ ہی بھگ گیا، کیوں جی نہیں، جتنا پیسہ تیرا سرکولیشن اندر چل رہا ہے او کروڑے او 10 لاکھ ہے او 10 کروڑ ہے او دی زکات دینی ہے سال بعد، زکات دا فلسفہ ہے کہ تو زکات دے گا سال بعد، جس غریب بندے نو زکات دے گا نا، کوئی آٹا دانا لے گا، کوئی کپڑا لے گا، تے وڈے وڈے بندے کو ملنا والے، کوئی فلور ملنا نے، کوئی کیدیاں ملنا نے، کوئی جناب کپڑے دیاں ملنا نے، کوئی ہودریاں نے، کوئی ڈائنگا نے، کیوں جی او زکات نا اوہی زیادہ زکات دے سکدے نے جنہاں کول پیسہ ہے، اگلے سال تک پھر لوگ دکان تو کپڑا لین جان گے تے دکان والے انہاں دی مل چوں کپڑا خرید کے رکھی پے ہون گے، او جناب پھر مڑ کے ڈبل تربل ہو کے پیسہ پھر انہاں کول پہنچ جائے گا، اگلے سال پھر پیسہ اوتھے، زکات دا فلسفہ ہے، پیسہ پھر اتھے پہنچ جائے گا، سود ہے وہ پیسہ پیا رہندا ہے ایک جگہ تے، اونوں زنگ لگ جاندا، سڑ جاندا، ختم ہو جاندا ہے،
سود ختم کر دیندا ہے، دولت تے معیشت نو برباد کر دیندا ہے، زکات نال معیشت ودھ دی ہے، پیسہ ودھ دا ہے، اے سرکولیشن دے وچ چلدا رہے نا، پانی پانی چلدا رہے تے گندا نہیں ہوندا، بدبو نہیں آندی، کیوں جی؟ تے جدو کھڑا رہے تے گندا ہو جاندا، ہر بندہ نک رپیٹ کے چلے گا، او دی عزت نہیں رہندی، او دا احترام نہیں رہندا، او دا حسن برباد ہو جاندا ہے، او دے اندر کوئی خاصیت نہیں رہندی، کوئی اونوں چاہے گا نہیں، کوئی اونوں خریدے گا نہیں، کوئی اونوں لوے گا نہیں، ہاں جی، کوئی اودے قریب نہیں بیٹھے گا، کیوں جی؟ چل دے پانی تے ہر کوئی کہدا کیا بات یار، بھارا ہی آ گئی ہیں، پیتے ٹھنڈا ہی پی گئی ہیں یار، کمال ہوگی نہاتا ہے تے کیا بات ہے جناب، موج بن گئی، چلدا پانی، اس واسطے پیسہ زکات دا فلسفہ ہے کہ سرکولیشن اندر پیسہ رہندا ہے تے او پیسہ ودھدا رہندا ہے، ٹھیک ہے؟ زکات 7.5 تولے سونا ہوئے تو دے زکات لگو ہے، ٹھیک ہے بھائی؟ اس طریقے نال پیسہ جڑے نے بندے کولے اگر 10,000 روپیہ بھی ہوئے نا، او دے چ زکات دینی چاہیے، اے جڑا گھر دا مکان ہے نا اودی زکات نہیں، مکان بنیا اودی زکات نہیں، رہندے او دے بعد جے تسی خریدو فروخت واسطے پلاٹ وغیرہ لے رہے نا، تہاڈے ذاتی پلاٹ نے تے اور جناب جا کاروبار کر رہے ہو، پھر کاروبار جنہ پیسہ لگیا اودی زکات دینی جے، اودی زکات دینی ہے، 10,000 تو ہی زکات شروع کر دیو، تھوڑے تو تھوڑا 10,000 چ کنی زکات بنے گی بھی، 100 دے وچ 2.5 روپے اندازہ لاؤ، 10,000 چ کنی زکات بنے گی، 1,000 چوکی بن گئی، 25 روپے بن گئی، نہ 250 بن گئی سیدھی، کیوں بھائی فاروق؟ ماشاءاللہ ساڈے مہمان خصوصی تشریف لے آئے نے لاہور تو، جمعہ پڑھن واسطے صرف آئے نے، ماشاءاللہ لے 200-250 روپیہ تے کی ہے، کہیں 250 بن دی ہے نا، 10,000 چو لے انی زکات دے دے تے اگلے سال تک تیرا 10 دا 20 ہویا پیا ہوئے گا انشاءاللہ، اللہ دے فضل نال، اللہ پیسے خرچ کرن والے دے پیسے بدھاندا ہے، یہ اللہ دا وعدہ ہے، اللہ دین والے نوں دیندا ہے، زکات دا مسئلہ ہے۔ دوسرا زکات دے بارے اندر اس سال اپنے دوستاں نو، اپنے احباب نو، سارے نو کہو اپنے ہتھی تے دے کے جاؤ، رسید لے کے جاؤ، لگی ویکھ لو، اللہ دی مہربانی نال بچے وی پڑھ دے پینے، طالب علم موجود نے، سکول دی تعلیم وی بچیاں دی جاری اور ساری اے حفظ وی کر دے پینے اللہ دے فضل نال، اور جگہ دی خرید دے وی اسی پیسے دینے نے، کتنے کہ صرف 4 کروڑ روپیہ دینا ہے، کتنے دینے نے؟ صرف اونلی 4 کروڑ، صرف 4 کروڑ روپیہ صرف دینا اسی، نا اللہ دی مہربانی، اللہ تسی کہو کہ صرف کہی جاندے ہو جے، ہاں جی انشاءاللہ صرف ہی کہی جانے، اللہ تعالی نے انشاءاللہ وہ دن لیانا ہے کہ اسی کہنا جی 1 روپیہ بھی نہیں دینا، اللہ دے فضل نال انشاءاللہ وقت آئے گا اللہ دی مہربانی دے نال، اس واسطے زکات فنڈ اپنے دوستاں دا، اپنا احباب دا، سارے دا سارا اس ویری ابتدائے، پہلے تکا لانا پینا ہے تہانوں، ہر بندے نو محنت کرنی پینی، کوشش کرنی پینی، ہاں جی، ورنہ اللہ ایک بندے نو توفیق دے سکدا ہے تے باقیاں نو کوئی اور بندہ سارے پیسے مینو کی ملے گا، کیوں جی؟ میں کوشش کروں گا تو مینو ثواب ملے گا، تسی کوشش کرو گے، کچھ دیو گے، تھوڑے تو تھوڑا، غریب تو غریب کچھ کرے گا، محنت کرے گا، اپنے دوستانو کہے گا، زکات لے کے آئے گا، اور جناب ان ثواب ملے گا، اللہ تعالیٰ تیری جنت دا سبب بنا دیں گے، وہ بھی رزق بڑھ جائے گا، تینوں بھی اللہ جنت دے دیں گے۔ اور دوسری بات یہ ہے کہ مسلے نے نا جڑے، وہ مسلے جگہ خالی پلاٹ دی 5,000، ایک مسلہ 5,000 روپیے چ پہ جڑے اسی پیسے دینے نا، ایک بندہ کہندا جی مسلے دی جگہ کتھے بنائی ہے، میں 20 مسلیاں دے پیسے دیتے نے، اور اللہ دے بندے آ 20 مسلیاں دے پیسے، او ایک مسلے دی جگہ تے تیرے 1,00,000 روپیے چ وی نہیں بندی، ایک مسلے دی جگہ جدوں بنان لگو تے کئی لکھ لگے گا اودے تے، ہیں اللہ اکبر اللہ، تو برکہ جگہ خالی جگہ دا، ہاں جی 5,000 روپیہ ایک مسلے دا ہے، اور جناب انشاءاللہ تعمیر ہوئے گی تے اللہ دے فضل نال انشاءاللہ بہت لگن گے، اللہ دے گا بھی بہت، اس ویری بہت زیادہ ضرور تے بہت زیادہ کام کرنا ہے دنیا والآخرہ، الحمدللہ ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار یا الہ العالمین یا ارحم الراحمین، سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، تمام پریشان حال بندنیاں پریشانیاں دور فرما، اللہ جی بیماراں شفا کاملہ عاجلہ عطا فرما، جتنے پریشان حال لوگ نے اللہ سارے اپنیاں پریشانیاں دور فرما دے، یا اللہ فوت ہو جان والے نو کروڑ کروڑ جنت الفردوس عطا فرما، جتنے بیمار نے اللہ سارے بیماراں نو شفا عطا فرما دے، یا اللہ سونیاں نیک عزائم اندر سانو کامیاب فرما،
اللہ شال حرمین یونیورسٹی دے مکمل جو جو نیک ارادے نے ساڈے اللہ سارے ارادیاں دے اندر اللہ ساڈی مدد فرما، غیب دے خزانے چو اللہ ساڈی مدد فرما، اے جتنے بھی لوگ جتنیاں میری روحانی ماواں بہنا میرے ویر میرے بھائی اللہ ادارہ سارے دا انہاں دا انہاں دیاں اولاداں دا صدقہ جاری ہے، اللہ قیامت تک قبراں چ پیانو سانو ثواب پہنچدا رہے، اللہ قیامت تک ادارہ بددا جائے پھیلدا جائے کامیابیاں دے درجات چڑھدا چلا جائے، ساڈا ثواب اندر ساڈے اجر اندر وی اضافہ ہی ہوندا چلا جائے، اللہ سونیا جن جن دوستاں نے ماشاءاللہ تعاون کیتا ہے یا تعاون دا ارادہ رکھدے نیں یا دوسرے لوگاں کول تعاون کروانے واسطے تگو دو فرمان دے فرمان گے، اللہ انہاں ساریاں دے نیک ارادے پورے فرما دے، اللہ راضی ہو جا، اللہ فوت ہو جان والے نو بخش دے، انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا دے، اللہ سونیا جنہاں کول اولاداں نہیں اللہ اولاداں عطا فرما، جنہاں کول بیٹیاں بیٹیاں اللہ بیٹے وی عطا فرما، جنہاں کول اولاداں نہیں اللہ انہاں دیاں اولاداں نو نیک اور صالحہ بنا، یا اللہ قیامت تک ساڈیاں اولاداں چک مشرک پیدا نہ فرماویں، اللہ جی نیکیاں تے چلن والے تیری توحید دے اتے پکے رہن والے تیری راہ اندر خرچ کرن والے پیدا فرماندا ہی رہی، انہاں دے رزق بتھاندا ہی رہی، اللہ سونیا اللہ سونیا نال ایمان وی بتھاندا رہی، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، اللہ جی جدو تک سانو زندہ رکھے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما، مرد ویلے کلمہ نصیب فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی